سنن ابو داؤد شریف اس دے اندر موجود ہے. حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے او عورت جو بغیر کسی وجہ تو اپنے خاوند دے کولوں طلاق دا مطالبہ کرے کہ میں نہیں تیرے نہ رہنا، مینوں طلاق دے، اور وجہ کوئی نہیں، اے جملہ سنیا جے تے جتھے جتھے پہنچا سکتے ہو اتھے پہنچایا جے. حضور فرماندے نے جو عورت بلا وجہ اپنے خاوند کولوں طلاق دا مطالبہ کرے تے میرے پیارے محبوب فرماندے نے اللہ اس عورت تے جنت دی خوشبو بھی حرام فرما دیندا ہے. جنت وچ داخل ہونا تے درکنار بڑی دور دی گل ہے. فرمایا وہ عورت جنت دی خوشبو بھی حاصل نہیں کر سکتی جڑی بلا وجہ اپنے خاوند کو طلاق دا مطالبہ کر دی. کیونکہ طلاق دینا کبھی کبھی واجب ہوندا ہے، کدے مباح ہوندا ہے، کدے مستحب ہوندا ہے تے کدی طلاق دینا ممنوع ہے، نہیں دینی چاہیے.